در چھڑ کے رب دے در ورگا در چھڑ کے رب دے در ورگا در چھڑ کے رب دے در ورگا کسے اور دے در تے جائے کیوں ذرا مل کے محبت نہ پڑھ دے در چھڑ کے رب دے در ورگا در چھڑ کے رب دے در ورگا کسے اور دے در دے جائے کیوں جدو سب دیا پوری او کر دے جدو سب دیا پوری او کر دے در در تے سر نو جھکائے کیوں در چھڑ کے رب دے در ورگا اور قاری سلیم صاحب کہ ہک اس دی ذات لسانیے باقی ساری دنیا فانی ہے ایک اس دی ذات لسانیے باقی ساری دنیا فانی ہے جدو خالق مالک ایک او ہے جدو خالق مالک ایک او ہے در در تے سر نو جھکائے کیوں در چھڑ کے رب دے در ورگا کسے اور دے در دے جائے کیوں جدو سب دیا پوری او کر دے کسے اور دا در کھڑکائے کیوں در چھڑ کے رب دے در ورگا اور جیڑا یار صدیق عمر دائے عثمان علی حیدر دائے جیڑا یار صدیق عمر دائے عثمان علی حیدر دائے اور جدو اس دا کلمہ پڑھیا ہے جدو اس دا کلمہ پڑھیا ہے جدو اس دا کلمہ پڑھیا ہے پھر دو زختو گھبرائے کیوں در چھڑ کے رب دے در ورگا در چھڑ کے رب دے در ورگا کسے اور دے در دے جائے کیوں در چھڑ کے رب دے در ورگا کسے اور دے در دے جائے کیوں جدو سب دیا پوری او کر دے در در تے سر نو جھکائے کیوں در چھڑ کے رب دے در ورگا کسے اور دے در دے جائے کیوں در چھڑ کے رب دے در ورگا